میرے آنکھ خوش کر لکڑیاں نو لگی ہے نا مر جا وا جملہ نہ پڑھا لکڑیاں جلن تو بعد آنکھ سیدہ دے بستریاں نو لگی ہے او آئی ہی نہیں جندی ہائے نہ نکلیا دا ڈارو بھجدا دا ہا جڑا بغداد دا میں جرم کہی دی ہا ماتمیو ایک ایک بھین دا موڈا ہلا گیا تے جا کو گھر تو مسلمان آ گیا بھجدی آگے تے بھجدی اے رو رو کیا دا ہایو شام اے غریبا دی روٹیاں دا دیا مرحبا مرحبا امام موسیٰ قادم علیہ السلام بہن فرما امام فرمایا بہنا چلو تو آگے سر دے نصیب موجود ہاں شام غریبا کون کلیا مخدرات عصمت و طہارت جوانی نے سے گنے کلیا نبی دیا نوح تے دیا اور اتیاد میں امام جعفر صادق علیہ السلام پھر اس حاج کے سامنے آئے اور مالک فرمایا ہے جملے ضرور قبول کرے اللہ سب ایسے امام عطا کی کیوں صحیح ہے تو اسے سر کیا دی اللہ سب ایسے امام عطا کی تے جعفر صادق علیہ السلام امام علیہ پاس سبے کے فرمے دے من پہچان میں فخر ابراہیم آج گلزار ہو آج تے گلزار ہمارے دے بعد پھر خبر دے منصور دوانی کی اگر اعلان کوئی پہنچی تو اس نے پھر آڈر جاری کر آڈر سناما سید بے بس آئے کرے سو نہ آڈر لکھ دی تو نہ کہ زہر دے کہ مار دے ہوگا میں بہن کی تری بات نہ ہو کہنا دے پر دے کروا بسم اللہ کرا جوانی نصیب ہو زہر دے کہ مار اس حق تک کہنا فائدہ کری نہ دے غم میں سے نہیں رو سکتی کوشش کری کچھ کا دلے کے نجامی یہ زہر کون جی بنے زہر دے کو ابن زہر نے انگور منگائے انگورا جس میں رسائے توجہ انگور منگوائے امام علیہ السلام نے دعوت دیتی یا کرو یاد رکھا کرسیاں تے بیٹھے ہیں مصطفی بطول دا پتر دربار دا اس سے دربار چاہے جتھے حسین بندا ہائے ہائے کڑے کڑے درد نو روگی اے جملہ بابا جی اگر میں پہنچا لیا ہو سکتا ہے شاید ہی کوئی ایسا باب ہوے جندی آ نہ نکلے ورنہ بانا بھی اس جنازے عظیم عبادت ہے لیکن جے تو جنازہ کسی دا نکلے نہ کسی دا جنازہ نکلے تو اگر رش نال ڈھیر ہوے نہ تے دھیاں بڑیاں خوش ہوندی ہیں او دن بابے دے جنازے نال اتنی مخلوق ہے اتنا رش ہے آو میری سہنی آ کے ویکھو تواڈے بابے تے جنازے میری سہنی آ میرے صدوا امام آ میرا مولا بغداد پچھو آ امام موسیٰ قادم نو پرچا لیے جوانو آوائی سارے آپ کو مانا بھامے کسی آنکھیں آیا جو دیکھو مومن دھیاں نال تیرے بابے دے جنازے مولا مومن کو یتیمی دی مقام دے میں آئے اور جڑے میں زہر امبونت سامنے کی تھی گئی نا او میں دارے ان پر بس ایک وین جس کے مورے علی دیا دھیاں دی ان سامنے کر کے ابن زید پہ آدھے جعفر و صادق اے توفہ بھیجی ہے منصور حل سکتی ہے بارگاہ اس جملے تے حضرت دارم امام نے انگور ویکھے تے گورا زہر نظر آئیے امام ویکھے تے چھٹی آ بھری ہے سکے جعفر صادق چھٹی آ کو نکلی امام فرمائے جس نال لوگاں دی دھیاں رول جاون تسی ان توفہ دے سیدا دے بسم اللہ دادے حسن دا ورسا ہائے کلی چھویں امام دے گربت سیدا دے بسم اللہ شام دے قیدی دا ورسا سیدا دے بسم اللہ جعفر و صادق دا ورسا سیدا دے بسم اللہ بغداد کا بھی جرم نہیں مولا لکھ لیا تازہ دار امام نے
موسى قادم وتيت تردي عني ويتيا اسمع بي الله جاري كي بريا موسى